آنا بیٹھنا اللہ اپنے دربار اندر قبول فرما لیں، اللہ ذریعہ نجات بنا دے۔ ماشاءاللہ میرے بھائی شیخ ضیاء صاحب اذان کہہ رہے سن، میرا خیال بار بار بیت اللہ والے جا رہا سی، ایویں جی میں بیت اللہ دے سبکرہ میناراں چوں آواز آ رہی ہے۔ یقین جانو کوئی بھی ایسا مسلمان نہیں جن دے دل چ مکے مدینے دی محبت یا پیار نہ ہوئے۔ اللہ تعالیٰ ساڑھے ساریاں دے کنہ وچ اوتھے بٹھا کے اللہ او اذان سنا دے، اچھی آمین آکھو۔ آج دے خطبہ جمعہ اندر اللہ پاک دی توحید، اللہ دی وحدانیت انشاءاللہ اس مضمون تے میں کچھ بیان کراں گا۔ اے دعا فرماؤ میرا اللہ صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے۔ جڑا جملہ اللہ جی جڑا جملہ تانوں پسند نہ آنا ہوئے او تسی جملہ میری زبان تے آون دینا ہی نہیں۔ اللہ جو جملہ تانوں پسند ہوئے نا اللہ میری زبان تے جاری فرما دینا۔ حضرت جی سب تو پہلے ہر نبی نے اللہ دی توحید دا ڈنکا بجایا ہے۔ ہر نبی نے آکھے ہے جے نبی سوالے آئے اونا بھی آکھیا مالکم الہ غیرو، مالکم من الہ غیرو، اللہ تو علاوہ الہ کوئی نہیں۔ جے شعیب نبی آئے اونا بھی آکھیا اللہ تو علاوہ توڑا کوئی الہ کوئی معبود کوئی مشکل کشا نہیں۔ جے لوط علیہ السلام آئے اونا بھی آکھیا اللہ تو علاوہ مالکم من الہ غیرو، اللہ تو علاوہ توڑا کوئی بھی الہ نہیں، کوئی بھی داتا نہیں، کوئی بھی مشکل کشا نہیں۔ جے نبی اللہ دے سونے نبی جناب ابراہیم علیہ السلام آئے، جے جناب شیش علیہ السلام آئے، حضرت نوح علیہ السلام آئے، تقریباً 1,00,000 نبی ابراہیم علیہ السلام تو جڑا بعد اندر نبی آیا ہے نا ان دی تعداد لاکھ تو بھی اوپر ہے۔ سارے آنکھیں ہیں، سارے آنکھیں من الہ غیرو، ان دے تو علاوہ کوئی الہ نہیں، کوئی معبود نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی بگڑیاں بنا نالا نہیں، کوئی ڈبیاں تارن آلا نہیں، کوئی اولاداں دے نالا نہیں، کوئی شفا دے نالا نہیں، کوئی بندہ کسے نو بیمار کرنا آلا نہیں۔ سارے اختیار سارا ہی اختیار سونے اللہ دے قبضے اندر ہے۔ میرا اللہ جو چاہے جتھے چاہے جس ٹائم چاہے میرا اللہ اوے کر لیندے کیونکہ او علا کل شیء قدیر ہے۔ حضرت صاحب اوے سونیوں تے پیاریوں سارے میرے والے ویکھنا نبی پاک سب تو جڑی پہلی بات نبی پاک نے کی دی ہے، سب تو پہلی بات اے نہیں آکھیا سونے نبی نے بھی آ کم کرو بھی نماز پڑھو جی بھی زکات دیو بھی حج کرو بھی آ کم نہیں جڑی سب تو پہلی نبی پاک نے مکہ پاک اندر بات کی دی ہے، سب تو پہلے کی آکھی ہے سرکار آکھیا مکے آلیوں میں توڑے نال ایک گل کرنی چاہنا۔ مکے دے سردار جمع ہو گئے، میرے سونے نبی پیارے نبی جناب محمد ایویں نہیں توڑیاں سونیاں زباناں چوں درود پاک آنا چاہیے۔ سونیاں زباناں وچوں جنے آئے ہو نیک آئے ہو، میرے نالوں نیک بھی زیادہ ہو، میرے نالوں تواڈے اندر تقوی بھی زیادہ ہے، تواڈیاں زباناں اندر مٹھاس بھی زیادہ ہے۔ میں چاہنا سونیاں زباناں چوں سونے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ سونے نبی سابتوں پہلا اعلان اللہ پاک دی توحید دا میرے نبی نے سابتوں پہلے ڈنکا بجایا ہے۔ آپ فرماتے ہیں قولوا لا الہ الا اللہ، تسی بھی پڑھ لو لا
الہ پہلا نبی پاک نے جڑا سب تو پہلے دعوت دیتی ہے نا سب تو پہلی سارے نو کٹھیاں کر کے نبی پاک نے کی آکھی ہے آپ فرماندے نے لا الہ الا اللہ اوے مکے آلیوں اللہ کے الہ کے مشکل کشا کے اینا مکے والیاں دے اندر آگ بل گئی نا اینا دے اندر آگ ایسی بلی نا ایک کہن لگے ایویں نہ کہہ بھی اللہ کے بلکہ ایویں کہہ تو ساڑیاں نو من اسی تیرے نو مننا گے اینا ساڑے بھوتانو تو من لیں اسی تیرے رب نو من لانگے اے مکے والے کٹھے ہو کے نا اے سردار ابو طالب کو لے آئے نا آگے کہن لگے سردار جی آپ دے بھتیجے محمد نو تے سمجھا لو سردار ابو طالب کہن لگے اے میرا بھتیجا محمد توانو کی آندے سردار جی اے ساڑے بھوتان دی توہین کر دیں اے آندے لا الہ پڑھ لو کلمہ لا الہ الا اللہ کوئی زبان بھی چوپ نہ رہے جڑا بندہ 100 واری پڑھ لیندے لا الہ الا اللہ اللہ سمان تو لے کے زمین تکر اللہ سارا خلا نیکیاں نالی پر دیندے رہیں میں جانا تواڈے بار بار ستیا سمان نیکیاں دے نالی پڑے جان پڑھو لا الہ الا اللہ ایک کہن لگے سردار ابو طالب اپنے پتیجے نو کہہ ساڑیاں رباں دی توہین نہ کریں اے آندہ اللہ ہی مشکل کو شائے اے آندہ اللہ ہی مشکل کو شائے ایک کہہ لوے پر آپ دا انداز بدل لوے نا سردار ابو طالب کہن لگے میرا پتیجا کیویں کوے تے تواڈے کولوں برداشت اے آندے نے ایک کہہ لوے اللہ بھی مشکل کو شائے حاجی صاحب لفظاں تے غور کرنا اونے آکھیا ایک کہہ لوے اللہ بھی مشکل کو شائے اللہ بھی مشکل کو شائے یعنی ہی دا وچوں لفظ نکال دے اے نہ آکھے بھی ہی کلا او یہ ایک ہی تو مراد او ایک ہی ایویں نہ کہے نا بلکہ آکھے اللہ بھی مشکل کوش یعنی آوی ہیں تے او بھی ہے وے آوی ہے تے او بھی اے ذرا آج فرق واضح کر لو اے نہیں کدی بھول کے بھی آکھنا بھی اللہ بھی مشکل کوش آئے اللہ بھی حاجت اور آئے اے تا شرک اللہ بھی نہیں کہنا بلکہ بولو کیویں آکھنا اللہ ہی مشکل کوش آئے اللہ ہی اولاداں دین آلہ سردار ابو طالب نے اپنے پتیجے محمد نو بولایا صلی اللہ علیہ وسلم آندہ پتیجے محمد تیری باروں جو فتنہ پہ رہے ہیں اے فساد پہ رہے ہیں اے آندے نے ساڑھے ربان دی توہین پیا کر دیں آندے نے ساڑھے بھوتان دی توہین پیا کر دیں سوئے پتیجے محمد ویکھے نا میں تینوں ڈانڈ کے تا نہیں آندہ متا میرا پتیجا ای نہ سوچ لے کہ میرا باپ زندہ ہوندہ پلا چاچا کی میں ڈانڈ دن میرا پتیجا کی دے سوچاں ادھر نہ لے جائے نا میں تا کر کے نہیں پیا ڈانڈ دن لیکن پتیجے محمد ویکھے نا بار بار تیرا والا ماندہ بین اے تو ہی دا ڈنکا نہ بجان میرے سونے نبی دی اکھاں چے ترے پدرے پانسوں آگئن آپ فرمان لگے جان کہ جدیاں گلنا کرن دے جن میرے سجے ہاتھ دینا آسمان دا سورج رکھیا جائنا اے کھبے ہاتھ تے آسمان دا چن رکھیا جائن میں اللہ دی تو ہی تو تامی نہیں باز آ سکتا میں تامی کہنے لا الہ الا اللہ تسی بھی پڑھ لو لا
الہ الا اللہ۔ اوے بار بار پڑھیا کر کلمہ تے نالے دعا بھی کریا کر، آکھیا کر جدوں آخری آوے سا اللہ، اور جدوں آخری آوے سا اللہ، پڑھیے لا الہ الا اللہ۔ اور سونیوں کلمے دی تے آواز آنی چاہی دی، اور پڑھو ہاں جدوں آخری آوے سا اللہ، پڑھیے لا الہ الا اللہ۔ ساڈی لگی توڑ نبھا اللہ، سانو فقط سہارا تیرا ہے۔ اوے میرے ویر مسافر جاگ ذرا، ایس جگ تے کوئی پھیرا ہے۔ ایک کلمے دی قدر پوچھنی دینا، اوے تسی تے کلمہ پڑھ دے کوئی نہیں پہ، اوے کلمہ گو ہو کے نہیں پہ کلمہ پڑھ دے۔ بابے سمسام رحمت اللہ علیہ دن مجلس اندر ایک ہندو سکھ آ کے سامنے کھڑا ہو گیا، لوکاں نے ہرکاں ماریاں نکل جا ساڈی مسیتوں، تے بابے سمسام نے انہوں ویکھ لیا نا کہ او بندہ غیر مسلم ہے، لوکی دھکے مار کے مسیتوں پیا کٹ دے، تے بابے سمسام نے آکھیا اوے منڈیا کھو جا نہ جائی اُرے آ جان، کی گل ہے ساتھیاں دے بابا سمسام انہیں کلمہ نہیں پڑھیا ساڈی مسیتے آگے کھڑے، بابا جی آندے نے جے اجے بھی تو پالیں اوے کلمے دیوانی، انہوں بابا جی سمسام کہن لگے اوے جے اجے بھی تو پالیں، ایک کلمے دی گل ہوندی پئی، اوے جے اجے بھی تو پالیں اے کلمے دیوانی، سام پی لے گا تیرا جھوٹا پانی، اور پھر تینوں مسجد چوں ہٹا کوئی نہیں سکدا، نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اور کلمے دا ورد اپنا معمول بنا لیں، ایک کلمہ ایسی چیز ہے، اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام اللہ پان کھاڑے پہ گئے، اور نبی ہوندہ ہی لڑ لیں، نبی ہوندہ ہی لڑ لے تے نالے نبیاں وچوں موسیٰ علیہ السلام تے ویسے ہی بڑے لڑ لے سن، اللہ پاک دے نال بعد بندے لڑ لے بڑے ہوندے نے، بعد بندے لڑ لے بڑے ہوندے نے، او بعد دفعہ گرم گل کر بھی جانتے بندہ برداشت کر لیندے، چھاڑی یار پرا کوئی نہیں، آج نہیں تے کل کدی تے سیانا بن جائے گا نا، اور بعد بندے لڑ لے ہویا کر دینے، ایویں نبیاں وچوں جناب موسیٰ علیہ السلام اللہ پاک دے بڑے ہی لاڈلے پیغمبر سن، اللہ دے بڑے ہی لاڈلے سن، آندے نے اللہ سونیان ایسا منو ایسا وظیفہ دس دے، اللہ میں کلا پڑھا تے تیرے قریبی ہو جان، اللہ کلا ہی تسبیحاں کر ڈالاں، جی میں آج تسی ماشاءاللہ علماء کولوں وظیفے پوچھ دیو، کاری سا وظیفہ دسونا کاروبار نہیں چلدا، مولوی سا وظیفہ دسونا بیمار، کاری سا وظیفہ دسنا میرے کول اولاد کوئی نہیں، کاری سا وظیفہ دسنا میرا پتر جیل چے بندے، جی میں تسی وظیفے پوچھ دیو، ایویں موسیٰ علیہ السلام نے اللہ کولوں وظیفہ پوچھیا، آندے نے اللہ سونیاں ایسا وظیفہ دس دیو جڑا میں کراں تے تواڈا ہور قریب ہو جان، اللہ دے نے میرے موسیٰ نبی پڑھیا کر، اللہ جی کی پڑھا، اللہ دے نے پڑھیا کر لا الہ، پڑھ لو لا الہ الا اللہ، پڑھو سارے لا
الہ الا اللہ۔ جناب موسیٰ علیہ السلام مسکرا کے کہنے لگے اللہ سونیاں اے تے آدم پیغمبر بھی پڑھے اے تا نوح پیغمبر بھی پڑھے اللہ اے تا شیش علیہ السلام نے پڑھے اللہ سونیاں اے تے ابراہیم علیہ السلام بھی پڑھے اے تے جناب اسماعیل علیہ السلام بھی پڑھے اے تے جناب زکریا پیغمبر بھی پڑھے اللہ سونیاں اے تے جناب صالح پیغمبر بھی پڑھے اے تے جناب شعیب پیغمبر بھی پڑھے اے تے جناب ہود علیہ السلام بھی پڑھے اللہ سونیاں اے تے جناب لوط علیہ السلام نے بھی پڑھے اے تے جناب یعقوب علیہ السلام بھی پڑھے اللہ اے تے حضرت ایوب علیہ السلام بھی پڑھے اے تے یوسف کنانی بھی پڑھے اللہ سونیاں اے کڑا ایڈا خاص عمل ہے اللہ پاک فرماندے نے اوے میرے لاڈلے نبی موسیٰ اے تینوں دساں اس کلمے دی کی طاقت ہے ادھر رکھاں چکی میرے والے تاکہ میرے پرا تے میرے بزرگ تے میریاں ماواں بہناں اس کلمے نو اپنا ورد بنا لین اللہ پاک فرماندے نے میرے نبی موسیٰ تینوں دساں دیاں طاقتاں کی رہیں اے ستے آسمان جوڑے جاننا اے ستے زمیناں اے جوڑ کے پہاڑ دی طرح ان کر کے کٹھے کیتے جاننا اوے میرے نبی موسیٰ لا الہ والی چھڑی لا الہ الا اللہ دی چھڑی لے کے ان کر کے ماری جائے نا ستے آسمان تے ستے زمیناں ٹوٹے ٹوٹے ہو جان گیاں اس کلمے چینی پاور اس کلمے چینی طاقت حضرت صاحب آج میں بھی تمہیں ایک عمل دسنا جانا انشاءاللہ کدی یاد کریں گا حضرت جی کدی جانا اوے موٹر وے تے لکھیا ہوندے جڑے موٹر وے تے سفر کر دیوں ایمرجنسی کال لوڑ پہ جائے تے 130 تے کال کرنی حضرت صاحب تھانے والیاں باہر لکھ کے لا دیتے ہیں ساڑھے نال ایمرجنسی کال ہوئے تے 15 ملا دینے حضرت صاحب ہر بندے نے ہر شعبے ہر ادارے نے آپ دا نمبر لکھے ایمرجنسی کال جے پہ تے کال کرنی اگ لگ جائے تے ساڑھے اے خاص نمبر تے اللہ سونیاں اے سوال کر دے بینے جے توڑے نال ایمرجنسی کم پہ جائیں اللہ سونیاں ایمرجنسی کال کرنی ہوئے نا اللہ دا کوڑ کیے اللہ ملاؤنا کیے اللہ کہنا کیے تاکہ ایمرجنسی تسی ساڑی گل سن لو تے مان لو اور سن لو سونے نبی دی حدیث پاک آج ایسا عمل دسن لگا انشاءاللہ سینے ٹھر جان گئے اللہ پاک دے نال ایمرجنسی کال ارجنٹ کال کوئی مصیبت اتے پاڑ ٹہ گیا مصیبت دا ایمرجنسی کال ملا دیا اللہ نو حضرت صاحب اور مسیطے آن دی بھی لوڑ نہیں جتھے بھی قابو آگئے ہیں جتھے بھی پھاس گئے ہیں ایمرجنسی اللہ نو کال ڈیل کرنی کیڑی کرنی جے توجہ ہے میں دسن لگا ایویں نہیں دسنا موت پہلے تو انہوں دی قیمت دینی پہ گئی ان دی قیمت ہے کہ بار تکرہ بھی ایک واری اچھی تسی کہہ دیو سبحان اللہ رب نال ایمرجنسی کال میں لان دی لوڑ پئی رب نال ایمرجنسی کال کتے بندہ پھس جاندہ ہے کتے بندہ ایسا گھرے چی آ جاندہ ہے ایمرجنسی کال سارا پنڈ بھی دشمن بن گیا ہے سارا علاقہ بھی دشمن بن گیا ہے ان واہ کو نہیں جان کڑے پاسے ایمرجنسی کال میں لا کیڑی ادھر توجہ کرنا لکھ کے لے جو آپ دے دلان تے کی کہنا ہے لا الہ پڑھو پلا لا الہ الا اللہ احد احد ہون اگے کل والا نہیں پڑھنا یعنی کل والا اگو اتار دے ہوں کل والا اتار کے اگے کی آئے گا اللہ صمد یعنی کل والا اتار کے اگو پڑھنا لا الہ الا اللہ احد الصمد الذی لم یلد ولم یولد
अहद वलम यकुल लहू कुफुवन अहद। सोने नबी आख्या है ना एमरजेंसी कॉल अल्लाह इस बंदे वाले मुतवज्जे हो जाते हैं। हाँ मेरे बंदे एमरजेंसी कॉल आई है खैर ते है अल्लाह पूछता भी एमरजेंसी टली मारी हो एमरजेंसी कॉल मिलाई हो खैर ते है। और कदी दुनिया दे सारे झड़े छड़ के ना और कदी एमरजेंसी भी कॉल मिला कर कला बह के ते पढ़िया कर ये याद कर लो होने ही मैं बार बार पढ़ांगा दोबारा ताकि मेरे भरावां नूं याद हो जाए। ला इलाहा इल्लल्लाह इन्ना पढ़ के ते अगे कुल वल्ला नालों ला दियो। ला इलाहा इल्लल्लाह अहदु समदुल्लज़ी लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। हुण असीं एमरजेंसी जुम्मे च काल मिलाई ते अल्लाह साडे वाले मुतवज्जे ने। हाँ बोलो मेरे बंदे हो शमसुल हुदा विचों घंटी आ रही खैर ते है। हुण असीं आपदा दुख अल्लाह नूं सुना दईए आपदे असीं सारियां परेशानियां मुसीबतां अल्लाह दे सामने पेश करिए ते नाले दुआ करिए। असीं एमरजेंसी काल तो बाद ये दुआ करने हैं या अल्लाह जिन्ने भी बीमार ने अल्लाह शिफा अता फरमा दे। कोई घरां च बीमार है हस्पतालां च बीमार है अल्लाह जिन्ने दुखी ने दुख दूर फरमा दे। ऐस मजमे च जिन्ने बे औलाद ने अल्लाह नेक ते साले औलाद अता फरमा दे। अल्लाह जिन्ने बेरोजगार ने वाफर रिज़्क़े हलाल नसीब फरमा दे। अल्लाह कोई ऐस मजमे अंदर ऐसा मेरा भरा बैठा रात नूं सौंदा नहीं नींद नहीं आती इन्नी परेशानी कारोबारी। एक मैनू मेरे भरा यार ने शाम कोटी विचों फोन किया मैनू रात नूं नींद नहीं आती सारी सारी रात इन्ना मैं परेशान हाँ किसी मामले विच। हजरत जी ऐसे भी बंदे हैं न जिन्होंने सारी रात ही नींदर नहीं आती। और जे तुसी इशा पढ़ के सराहने बाहर आके सौ जाते हो बगैर गोलियां दे फक्के मारन दे जे सौ जाते हो तो सवेरे उठते हो तो कह दो अल्हम्दुलिल्लाह। ओए अल्लाह जिस हाथ च रखे कहो अल्हम्दुलिल्लाह। शाम कोटदा ही बेचारा साडे च रहन वाला बहन वाला वो आंदा मैनू रात नूं नींद नहीं आती गोली भी खाना नींद नहीं आती टेंशन ही मैनू इन्नी मेरे ते प्रेशर ही इन्ना लैन देन दा कर्जे दा मामलात दा। ओए दुआ करया कर अल्लाह हर मुसलमान नूं कर्जे कोलों महफूज फरमा लैन। ये कर्जे वाला बड़ा मामला हसास है अल्लाह जानदा इंसान दा ना खाना ना पीना इंसान दा खाना भी हराम होंदा है पीना भी हराम होंदा है। हजरत जी ओए कर्जे वाले जे बुवे ते आ जान बंदा ना जिउंदा ना मरदा। ओए एमरजेंसी काल मलाइए ते नाल मैं दुआ की थी अल्लाह उस जिन्ने भी अल्लाह मेरे समेत किसी भी परेशानी च मुब्तला ने अल्लाह परेशानियां दूर फरमा दे। ये तुसी कलमा ये दुआ याद कर लो ये कलमे दी इन्नी ताकत है इन्नी पावर है। हजरत जी सानू ते कलमे दी कदर ही कोई नहीं अल्लाह सानू ते कलमे दी कदर ही कोई नहीं। ओए जे जान लग्या कलमा नसीब ना होया ते सारी उम्र दियां नमाज़ां गईयां खूह दे विच। ओए जे जान लग्या जुबान ते ला इलाहा इल्लल्लाह ना चढ़िया हजरत जी जे जान लग्या इंसान कलमे ते ना होया ईमान ते ना होया। ये मैं कोलों नहीं कह रहा मेरा सोना नबी आखे है मेरे सोने साडे लाडले पैगंबर मुर्शद हादी रहनुमा साडे पैगंबर ने आखे है बाद बंदे सुबहान अल्लाह बाद बंदे ऐसे ने जिहड़े सारी उम्र पहली साहब दे नमाजी होंदे ने एक भी नमाज छड़दे नहीं सारी उम्र पक्के नमाजी तहज्जुद नमाज पाबंद तहज्जुद नमाज दे भी पाबंद इशराक ना कदी छड़ी नहीं। हजरत साहब आपदे माल नूं पाक करदे ने उशर ज़कात दे के आपदा माल भी पाक करदे ने जुबान ते भी कंट्रोल है किसी मुसलमान दे बारे बुरा सोचते भी नहीं किसी मुसलमान दे बारे बुरा सुनते भी नहीं। हजरत जी मता ये ना आखी
आखी मैं किहड़ी गल कीती ओने कीती ओए जे गिला सुनेगा ते नाल बराबर गुनाह ते शामिल है जे किसी मुसलमान दी गीबत सुनेगा नाल बराबर गुनाह ते शामिल है इस करके गिला करना ते गुनाह है सुनना भी बराबर ओना ही गुनाह है ओए उन्हें आखिया मच्छी असी किहड़े खाने असी किहड़े फड़ने ओ फड़न ओ जानन ते उन्हां दा काम जाने अल्लाह दा ओ जिन्ना आखिया सानू की असी किहड़े फड़ने मैं पहले बांदर ओ बनाए जिन्ना आखिया सानू की असी को करने मैं पहले बांदर ओ बनाए ए ना आखी सानू की ए ना आखी हज़रत साहब इधर अखां चुक मेरे वल्ले सोने नबी आखिया कई बंदे सारी उम्र तहज्जुदां नमाज़ां इशराकां पढ़दे आखिरी टाइम आएगा आखिरी वक्त आया ये बीमार पे जुबान चो एक बोल 3 नहीं 5 नहीं 7 नहीं 10 नहीं एक जुबान चो ऐसा बोल बंदा बोल बैठा अल्लाह आंदा मेरे फरिश्तियों चुक के जहन्नम च पुठियां सुट दियो इहदियां नमाज़ां हज्जां किधर गईयां अल्लाहुम्मा ला तजअलना मिनहुम अल्लाह सानू उन्हां च ना करी एक पासे नबी पाक दी हदीस है आखिया एक बंदा सारी उम्र उन्हें नमाज़ां भी घट वध पढ़ियां ये रोजे भी फर्जी घट वध मसे रखदा फर्जी रो दे इन्हें इशराक कदी पढ़ी नहीं तहज्जुद कदी चख के वेखी नहीं एडा ज्यादा नेक भी कौन नहीं लेकिन जान लग्या इहदी जुबान ते अल्लाह कलमा जारी कर देंदा है मरन लग्या इहदी जुबान बोल पई है ला इलाहा इल्लल्लाह इहदी जुबान चो निकल गया ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह इहदी जुबान जारी हो गई अल्लाह दे सोने नबी दी हदीस पा के अल्लाह दा इहदा आखिरी टाइम इंदा जरा कलमा पढ़िया सारे गुनाहां ते अंज करके पानी फेर देगा ये जन्नत दा मेहमान बन जाएगा इस करके भरावा जड़ा मर्जी नबी वे ए कुरान च लिखिया जिस नबी दा किस्सा कहानी जिस नबी दा वाकया खोल और रोंदा नजर आएगा तवफ़ानी मुसलमान तवफ़ानी मुसलमान तवफ़ानी मुसलमान जे नबी सुलेमान कहन वो भी कहन अल हिकनी बिस्सालिहीन ओए तुसी समझे नहीं इधर अखां चुको मेरे वल्ले होवे नबी दा पुत्र होवे नबी दा पोतरा होवे नबी दा पड़पोतरा हजरत जी नबी ते आ भी नबूवत दा ताज हजरत साहब इंदा बा भी नबी दादा भी नबी इंदा पड़दादा भी नबी ओए नबी होंदा ही बिल्कुल गुनाह कोलों पाक के साफ गलती गुनाह दा नबी तसव्वुर कर सकता ही नहीं जे नबी गुनाह दा सोच लवे जमीन फट जाएगी नबी ते आसमान डिग पैगा ये हो सकता नहीं कि नबी कदी गलत सोच भी लवे एडी शान वाला नबी इन्नी अजमत वाला नबी ते जान तो पहला बीमारी दी हालत इधर अखां चुको रब नूं आख्या तवफ़ानी मुसलमान अल्लाह मरन लगिया मुसलमान रखी अल्लाह मरन लगिया मुसलमान रखी अल्लाह मौत आवे ते मुसलमान आवे ओए उधर नबी आप नबी सारी जमीन ते दियां हुकूमतां हवा नूं कवे चल चलिए हवा तख चुक लैंदी जमीन तो हवाए ठहर जा इत्थे मैनू काम में ओथे हवा रुक जांदी तख जमीन ते उत्ते उसे टाइम हेलीकॉप्टर नबी सुलेमान दी एयरलाइन उसे टाइम ही लैंड कर दी जमीन ते नबी सुलेमान परिंदियां नूं आंदे इधर आ जाओ परिंदे कतारां बन के खड़े हो जांदे हजरत साहब एडा शान वाला नबी इंदा बाबा दाऊद भी नबी आ भी नबी ते प्यो भी नबी नूं केड़ी लोड़ है कहण दी अल्लाह मैनूं नेकां दा साथ दे अल्लाह मैनूं नेकां दा साथ दे इत्थे तां नबी भी आखिरी टाइम कोलों डरदे पए ने डो
بولے کھڑے نے آکھے اللہ نیکاں دا ساتھ دیں اوے میں گل مقدی مقام حضرت صاحب ماں جی عائشہ صدیقہ آکھے نبی پاک دا سر پاک میری گودی اندر سرکار نے 3 واراں پڑھیا لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ چوتھی واراں کہ اللہم بالرفیق العالم اللہم بالرفیق العالم اللہ مینوں نیکاں دا ساتھ دیں اللہ مینوں اچیاں دا ساتھ دیں اوے نانا زونیاں کلمے نو آپ دا ورد بنا لے اوے کلمے نو آپ دا ذکر بنا لے اٹھدا بیندہ پڑھدا رہے لا الہ الا اللہ اس کلمے دی قدر پوچھنی اے کلمہ سارا توحید حضرت صاحب جویں شیطان نو لا حول ولا قوت الا باللہ وجدیں ایویں مشرک بے ایمان نو لا الہ الا اللہ وجدیں اوے توحید پرست بن جا اوے مر جا سڑ جا کھڑ جا سونے نبی کیا سی اوے میرے زیابی اس رب نال کسے نو شریک نہ ٹہرائیں اوے کوئی قبر آلا کوئی مزار عالم اوے کوئی بھی مشکل کشا نہیں اینا قبراں والیاں اوے مشکل کشا نہ سمجھیں اینا مزاراں والیاں اولاداں دین والا نہ سمجھیں اینا قبراں والیاں اوے شفا دین والا نہ سمجھیں ایک کی سانو پتہ ہے بیچارہ او آپ کیڑی حالت چے پئے او پتہ نہیں آپ تیرا کیڑی حالت چے پئے اللہ دے ولیاں دا احترام کر اولیاء اللہ دا احترام کر لیکن اے نہ آکھی ساڑی اینا گنگ اینا دی اتانو ساڑی اینا گنگ اوے بدبختاب دی عقل دا علاج کرام حضرت صاحب نال بنا سوار کے آندے نے جی کسے وڈے نو ملنا ہوئیں پہلے رات رابطہ کرنا پہندہ کسے چھوٹے نال اوے مکان تے چڑھنا پویں مکان تے چڑھنا پویں پوڑی لاونی پیگی سیڑی لاونی پیگی ہائے ہائے اللہ نو پاتا سی آئے تو میرے نبی تو 1450 سال بعد آکیں کئیاں نے چولا ماریاں نے کئی چولا مارن گے اوے مکان تے چڑھنے سیڑی لانی لہذا رب نو ملنے تے سیڑی لانی پہ گی سیڑی کی اے قبراں والے اولیاء اللہ اے قرآن چلی گیا اللہ دا لیسا کا مثلی ہی اوے دنیا علیہم میری کسی نال مثال نہ دیا دیں لیسا کا مثلی ہی میری کسی شے نال مثال نہیں دینی اور رب دی مثال دینے سیڑیاں نال رب دی مثال دینے پوڑیاں نال حضرت صاحب اسی ہار گئے انسان تو 6 فٹ دا تیرا کار دے اشرف المخلوقات دے حضرت جی تو کلمہ نبی پاک دا پڑھے ہیں ایڈا موٹا تیرا سرے دورے جڈا حضرت جی اکھاں تیریاں دماغ تیرا حضرت جی ہونڈ تیرے پیر تیرے حضرت صاحب اوے چودھری صاحب نواب صاحب تگڑے صاحب اوے مشرکہ تو ہار گیا جانور بازی لے گیا تو انسان ہو کے آنا ہے سیڑھی دی لوڑیں او جانور ہو کے آندہ ہے نبی سلیمان آکھیا نبی سلیمان نے ہود کی تھے ہود آیا اے قرآن جلی کھیا لا وزیبنہ ہو عذاباً شدیداً آکھے اولا ازبہنہ ہو اولا یاتی انی بسلطان مبین ہود کرنی آئے گا میں عذاب دیاں گا ہاں جے بہانہ دسے گا تے من بھی لواں گا جے کوئی عذر پیش کرے گا تے من بھی لواں گا یہ نہیں کہ میں آپ دی گل تے اڑ جاواں گا نہیں جے عذر پیش کرے گا تے میں من لواں گا حالے گل بات ہو رہی ہے تے ہود آ گیا کہو سبحان اللہ بار والے ہو توحید والے بولو پہمیں مشرک کوئی نہ بولے جو توحید پرست آئے ہو اللہ والے آئے ہو جے رب نو ایک من دے ہو ساڑھا داتا عرشان دے ساڑھا رب ایک آسمان دے او کوئے سبحان اللہ قرآن اندے لا وزیبنہ ہو عذاب
عذابا شدیدا۔ جناب سلیمان پیغمبر ادھر تکو ہد ہد نو پراں تو پھڑیا تے کھچن لگے نا۔ ہد ہد بول کے آندا حضرت میرے بارے چھیتیاں نہیں کرنیاں، پہلے میری گل سن لو۔ آ تو ہی دسن لگا پرندہ انسان تو قبراں تے ڈگ کے ہار گیا۔ اوے تواڈے تے بزرگ بیٹھے نے، وڈے بیٹھے ہو، سناب اور دناب بیٹھے ہو، سیانے بیٹھے ہو، گل کرنی دلیل نال۔ کدی کسے نے ویکھیا ہوئے کٹا کٹے نو سجدہ کردا پیا ہوئے، کدی کسے ویکھیا وچھا کسے وچھے نو سجدہ کردا پیا ہوئے، کدی کسے ویکھیا کتا کسے کتے نو سجدہ کردا پیا ہوئے، اور کدی کسے نے ویکھیا کوئی مجھ کسے مجھ دے سامنے انج کر کے سجدے پئی ہوئے، اور کدی کسے نے ویکھیا کوئی کھوتا کسے کھوتے دے سامنے سجدے پیا ہوئے۔ جدوں ویکھو گے اس انسان نو ویکھو گے جدوں بھی ڈگے گا قبر دے اوتے ٹھک سجدہ کرے گا۔ اللہ دے قتل الانسان ما اکفرا، اور چولا اس ٹائم تو پہلے تو مر جاندو تے چنگا سی۔ ہاتھ میں دیتے، پیر میں دیتے، زبان میں دیتی، سر میں بنایا تے اے سر جا کے کسے ہور دے سامنے جھکا رہے ہیں۔ اللہ دے جا دہو کمینیاں مہروں لے بنایا میں تے تکے کتے کھاندا پھرنا۔ حضرت صاحب حضرت جی سن لو، اللہ نے شرک کیوں نہیں معاف کرنا، شرک کیوں نہیں معاف کرنا؟ حضرت صاحب حضرت جی شرک نو سنگ لگے نے، اینو کنڈے لگے نے۔ اللہ دے زمین تو لے کے آسمان دکرا سارا خلا گناہاں دا بھر کے آ جی۔ ان رحمتی سابقت علی غضبی، میرا غصہ اللہ دے میری رحمت میرے غصے تے غالب ہے۔ میں نہیں ویکھنا ہے زانی، میں نہیں ویکھنا ہے بے نمازی، میں نہیں ویکھنا ہے شرابی، میں نہیں ویکھنا ہے دھوکے باز۔ اللہ دے میں چاہتی مارنی درمیان تے شرک ہے کہ نہیں، انہیں پلا کڑا پایا ہے کہ نہیں، کڑا انہیں کاروبار چلان لی، انہیں پلا کڑا کدی پایا ہے کہ نہیں۔ اللہ دے میں ویکھنا فرشتوں چیک کرو اندہ نامہ مال، انہیں پلا چھلے لے آکے پائے سن، انہیں چھلا پیسی بیماری واسطے، انہیں چھلا پیسی کاروبار واسطے، انہیں چھلا پایا کہ فلاں تھا تے میری شادی ہو جائے۔ اللہ جی کو نہیں چھلا پایا، انہیں کڑا بھی کو نہیں پایا۔ اللہ زونیاں انہیں کدی کسے مزار والے اندکار کی آنکھ پلٹ کے اس ذہن نال بھی یہ کچھ دیندہ کدی ویکھیا نہیں۔ اللہ دیندہ نامہ مال چیک کرو، اللہ جی ہر گناہی ہے وے شرک کرنی، اے توحید نال بھریا کٹ کٹ کے۔ اللہ دے جے توحید ہے وے، اللہ دے ان اللہ یغفرو، میں جنوں چاہاں اللہ دے معاف کر دیاں، میں جنوں چاہاں دو چار گلاں پوچھ لاں۔ جے مشرک میرے سامنے آ گیا، اللہ دے سونے قرآن دے لکھی ہے اللہ دے میں جہنم حرام کر دیتی ہے مشرک تے جنہیں کڑے چھلے پائیں۔ اور جا کے میں اینا کنی گل سنی میں تانوں سنان لگا کہ ایڈے بھی بد بخت کمینے اور زمانے دے چول انسان میں ویکھے نے۔ اللہ جاندہ ایک بندہ بیٹھا مسجد نبوی چ، نبی پاک دے روضہ پاک دے سامنے اللہ دے کر منبر تے کھو کے گل کرن لگا، اینا کنی میں الفاظ سنی اور جھوٹے تے خدا دی لعنت ہوئے۔ نبی دے منبر تے شمس الہدا تے ایڈی وڈی گل کرنی۔ حضرت جی گل کرن لگا ذمہ داری دے نال، ایک بندہ ہے وڈی عمر دا، ائی میرے بیٹھے آپ صاحب ادھر تک نے ٹیلی فون کیتا آپ دے پتر نوں، آندا میری 2-4 دن تو طبیعت خراب ہے، میں بیمار ہاں، چھیتی جاؤ داتا صاحب 2 دیگاں لا کے آؤ۔ اور جا اس ٹائم تو پہلے تو کمینیاں مر کیوں نہیں گیا؟ بیٹھا کیندے بوے تے اور بیٹھا کڑے در دیا اوتھے بہ کے بھی دیگاں علی حجویری دے قبر مزار تے لو آ رہے ہیں۔ اس ٹائم تو پہلے تو مر جاندہ تے چنگا سی۔ بیٹھا کیتھے ہم جتھے بڑے بڑے سردار بھی چکن، بیٹھا کیتھے ہم اور
جتھے چیف آرمی صاحب ورگے چوک کے سلام کرن اور جتھے بڑے بڑے بادشاہ جتی لا کے جان اور جتھے بڑے بڑے پگڑیاں والے بڑے بڑے اچھے عہدیاں والے بھی جا کے نیوی پا کے کھون تو اوتھے بہ کے بھی چولاں پیا مارنا آج مشرک چے مات نہیں ہوندی عقل ہوئے تے بندہ مشرک نہیں ہوندا جے عقل نہ ہوئے تے مشرک ہی مشرک اے ہے پرندہ ہے جانور سبحان اللہ سبحان اللہ اوے واہ جانورہ تو کیسی توحید بیان کی دیئے اللہ نے تیرے بول قرآن بنا دیتے نے تو جمیں جمیں بولدا گیا اللہ دا قرآن بندا گیا قرآن دفع مکہ سغیرہ بعیدن فقالا حل تو بمالم تو ہت بہن وجئتو کا من صابائن بنابائن یقین بارویں سبحان اللہ دی آواز آج ہے اے پرندان دادر جینا میرے پر پٹنا میری گل سن لو تے نبی سلیمان کہن لگے چھت چھتی بول کی آنکھ نہیں اے آندینی وجدتو مراتن تملکہم وعوتیت من کل شئیم والہار شنازیم رکھا دیاں باشیاں سنبھال کے ان جانا میں ساری زمین دا باشاں ان جانا میں نبیاں تے تینوں پتہ ہی کونی قرآن چ لکھے آندہ انی وجدت امراتن آندہ حضرت میں ایسا ایک معاملہ وے کیا گیا ایک عورت حکمرانی پہ کر دیے نا اے تخت بیٹھی تے نبی سلیمان نے کان پنے آندے نے ہود دھیان نال گل کر آندہ ہاں جی میں وے کے آیا آکھیا کی وے کے آئی آندہ وجدتها وقومها يسجدون للشمس من دون اللہ حضرت سلیمان جی میں دے وے کے حیران اتھوں دے لوگ اللہ پاک تو علاوہ اے درختانوں پہ متھے ٹیک دیں اے درختانوں پہ متھے ٹیک دیں آج کسے قبر تے درخت ہوئے نا لوکی جا کے رمال ٹنگ دا پہ آدیاں مراداں پیا منگ دے اوے مر جا اس ٹائم تو پہلا تے چنگے آپ پرندہ ہو کے بازیاں لگے اللہ دی توحید دا ڈنکا نے بجایا آندہ وجدتها وقومها يسجدون للشمس من دون اللہ حضرت جی اکھی وے کے آگے اللہ پاک تو علاوہ یہ لوگ اے درختانوں پہ متھے ٹیک دیں تے نبی سلیمان انہوں چیک کرن لگے اندر ہود او کنو متھا ٹیکن حق کندہ متھا ٹیکنا آگ قرآن بولیا تے ہود آدھی زبانی کہن لگا آندہ حضرت جی اللہ یسجدو ہائے ہے جے سمجھ آوے تے بولی آندہ اللہ یسجدو للہ العظیم یخرج الخبا فی السماوات والارض آندہ حضرت یہ اللہ پاک نو متھا کیوں نہیں ٹیک دے نبی سلیمان کہن لگے ہود اللہ پاک کر دے کی نہیں ہود آندہ اللہ زی یخرج الخبا فی السماوات والارض اللہ دی ذات انسان نواتے حیوان نواتے ساڑھے واتے آسمان تو تے زمین تو روزیاں دے انتظام کر دائے ساڑھا رب روزیاں دے انتظام کر دے اللہ نو اندے بولنے پیارے آئے اللہ پانے اوتے سجدے دا حکم دے دیتے سجدہ لکھیا قیامت تک طالب علم بھی پڑھدا ایتھے آئے گا قرآن پاک بند کر کے سجدے جا پے گا جے کاری صاحب تراویاں پڑھا رہے ہیں ایتھے آئے گا اوتے سجدے جا پے گا جے کر چے ماں پیران قرآن پاک
पढ़दियां इत्थे आ गईयां, इत्थे सजदे डिग पैन गईयां। रब नूं इन्ने दे बोल पसंद आए ना हजरत जी ओए आप दे अंदर तौहीद लै आ, इक्को ही गल ज़हन च बैठा लै, मेरा अल्लाह ही मुश्किल कुशा है, मेरा अल्लाह ही हाजत रवा है। इहदी कदर पुछनी ना हजरत बिलाल नूं पुछो। हजरत जी मक्का शहर है ना, अल्लाह सोने जिन्ने आए बैठे ने मक्का विखा दे। एक बार मेरे सारे वीरों चियां मैनूं कह छड्डो, अल्लाह तुसीं जिन्ने आए हो जिथों जिथों भी आए हो अल्लाह तुहानूं बार बार मक्का मदीना विखा दे। इन्हां मक्के वालियां ने हजरत बिलाल दे ए पैरां च रस्सियां पा लईयां। इन्हां शरारती मुंडे उन्हां नूं आख्या रस्सियां पैरां च पा लो। रस्सियां पैरां च पाईयां ना हजरत बिलाल ने अन करके तीरे दे ऊपर लिया के इन्हां ने एक वजनी पत्थर लैके हजरत बिलाल दे सीने ते रखिया। बिलाल दी जुबान च कोई बोले अल्लाह अहद, अल्लाह ही कोई है, अल्लाह ही कोई। एक काफर कह लगे ओ मैया बेईमान काफर अबू जाल आंदा बिलाल में ना कह, ये साडे सीनिया ते खंजर प्या मारना, ये साडे सीनिया ते तलवारां प्या मारना, इवें ना कह। आहद आहद इको ही है, तुसीं भी कह लो इको ही है, बोलो बोलो इको ही है, इवें ना कहना। ते यारे गाल कोलों दी मंगे ना जाके बिलाल आदने बिलाल सोने नबी पाक दा पैगाम तेरे मुर्शद हादी दा सुनिया ही लै लै। हाँ सोने यारे गार मेरे वास्ते की सुनिया मुर्शद आया। बिलाल नबी पाक आखिया हौले हौले कलमा पढ़ के जान बचा ले, ये वक्त बदल जाएंगे, हालात बदल जाएंगे, आपकी जान बचा ले मेरे सोने बिलाल। बिलाल हबशी कह लगे आंदने यारे गार जान लगे मेरे मुर्शद तक मेरा भी सोने लई जाना। हाँ बिलाल तो की आखना जान हजरत बिलाल दिया अखा च त्रे पत्रे पासों दे पैने आंदा सोने यारे गार जाके सोने मेरे मुर्शद मेरा सलाम आखना, नाले आखना सोने या ते तौहीद दी पौड़ी चढ़ाना ही नहीं सी, या ते पौड़ी चढ़ाना नहीं सी ना, या ते अल्लाह दी तौहीद दसनी नहीं सी। सारी उम्र बोती ते पूरी दे रहे, सारी उम्र दरख्तां ते मत्थे टेकदे रहे। हुण जे समझ आ गई ना ते बिलाल नूं रोको ना मैनूं कहण दिओ अल्लाह अहद, अल्लाह अहद। एक बेईमान अगे बढ़िया आंदा बिलाल यार सा किवें प्या लैना, एडा वजनी पत्थर ते सा किवें प्या लैना। हजरत बिलाल ने तौहीद दी खातर बोल बोले आंदा मक्के आलियो पुछन आलियो ए जिंदी मुहब्बत च रखिया गया, ए जिंदे प्यार च रखिया गया, ये पत्थर मैनू आंदे प्यार च गुलाब दा फुल प्या लगदा है ना, ए तौहीद दी खातर पत्थर मैनू गुलाब दा फुल प्या लगदा है। अल्लाह वालो नाराज नहीं होना, सानू तौहीद दी खातर कदी किसे तीरे ते नहीं लुटाया, सानू तौहीद दी खातर कदी किसे ने बरशियां नहीं मारियां। हजरत मेरे सोने नबी दा यार सईद बिन रजी अल्लाह तआला अन्हु अदालत दी कुर्सी ते बैठे एक दफा उड़ के जमीन ते जा पैंदे, सिहाबा लोकी फड़दे छट्टे पानी दे मार दे। हजरत फारूक आलम पीछे आए ना हिम्मत दे अंदर आके पूछे हाँ भी तुहानू आपदे गवर्नर दे बारे कोई शिकायत होवे? एक बंदा आंदा मैनू 4 शिकायतां या 3 शिकायतां आपदे गवर्नर दे बारे च। हजरत फारूक
آدم کہن لگے مجمع چے سوال کرنا پے گا مجمع چے جواب دینا پے گا اے بندہ دے حضرت پہلا منو شکوائے اے 15 دن تو بعد چھٹی کر دیں دوسرا شکوائے حضرت جی رات نو ساڑی گل نہیں سندا اے منو تیسرا شکوائے اسی گل سنا رہے ہونے ان کر کے عدالت دی کرسی تو ڈگ پیندے تے دورہ پہ جاندے اینو جنہ دی کسر سائے دی کسر اینو کی مسئلہ یا اینو مرگی دا دورہ پہ جاندے حضرت سیدیاں آکھاں چتر پتر پاسوں آگئے آندنی امیر المومنین جی دسنا تے نہیں سی جاندہ کتی اللہ ناراضی نہ ہو جان پر تسا آکھیا مجمع چے سوال تے مجمع چے جواب حضرت جی سن لو انہیں پہلی میرے شکایت لائیے نا رات نو ساڑی گل نہیں سندا حضرت جی میں دنے نہ دی سننا تیرا سیدے پہ پہ کہ اپنی رب نو سنانا میں دنے سننا تے رات نو سنانا میں تاں کنڈی نہیں کھولدا اے نہ آکھیا 15 دن تو بعد چھٹی کر دیں حضرت جی دسنا تے نہیں سی کیتے اللہ ناراض نہ ہو جان آ میرے کپڑیاں دا سوٹ ہی کوئی نہ اور میرے کول کپڑے ہی کوئی نہیں میں 15 دن تو بعد ایک کنڈی لا لینا آپ دے گھر نو تالا اندروں لا لینا اے کپڑے لا کے دھو کے سکانا تے چھٹی ہو جاندی یہاں دینے حضرت عدالت دی کرسی تے بیٹھے ہیں اینو دورہ پہ جاندے حضرت سیدی اکھاں تے ترے پترے پاسوں آگئے آندنے حضرت نام تے منو مرگی دا دورہ پہنگے تے نہ اور منو کوئی کسرے اور سید گال کیے پھر دورہ کیوں پہنگے آندے حضرت جس ٹائم حضرت خبیب باکیاں سی لا الہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ ایک کافر اگے بڑھ کے زندہ خبیب نو برشی ماری سی جناب خبیب دے کمر تے انہیں برشی ماری تے میں وے کے ہس پیا او دو حالے میں مسلمان نہیں سا بنیا کوئی برشی زندہ خبیب نو مار دا پیا کوئی سوا پیا مار دے میں بھی ہس پیانا حضرت خبیب نے آسمان والے بھی کیا کیا اللہ سونے جنہیں ہس دے پیانے گن گن کے پالی جنہیں برشیاں مار دے پیانے گن گن کے پکڑ لی جنہیں ہس دے پیانے گن گن کے بدلے لوی گن گن کے نانو پھار لی امیر المومنین جی پوے مسلمان بانی گیا جی اللہ نے قیامت نو پوچھ لیا میرا یار تے میری توحید دے نعرے پیا مار دا سی لا الہ الا اللہ تے ہسیا کیوں سے میں اللہ پانو کی جواب دیاں گا حضرت جی جس ٹائم او منظر میری آنکھاں دے سامنے آندے تے میری عقل تے اونجی پردہ پہ جاندے سانوں تے کسے توحید دی خاطر بٹا نہیں ماریا جتی چکی جیسی مسیطے ہی نہیں آندے حضرت صاحب حضرت سمیہ نو پوچھو جنہوں دو اٹھنال بن کے ابو جال نے شرمگاہ چ نیزہ مار کے 2 ٹوٹے کیتا سی جنہیں 2 اٹھا بانج کے بھی ایک اٹھ این ٹر پیا ایک این ٹر پیا انہیں کیا لا الہ الا اللہ اوے توحیدی قدر کچھ نہیں ہوں اما آسیہ نو پوچھو فرعون آندہ میں رب ہاں انہیں کہا چولانا مار رب تو نہیں رب موسیٰ پیغمبر دا آسمان والا رب انہیں کیا پھڑو پاگل ہوگی ہتھاں تے میخا لائیاں کل ٹھوکے پیران تے ہتھاں تے قرآن جو لکھے ہے ماں جی نے ویکھیا ظالم حدوں کراس کر گئے نہ جانے کتے میرے کپڑے نہ اتار دے نہ جانے کتے میرے کپڑے نہ اتار دے مردان دے سامنے پھر ماں جی نے کنڈی کھڑکائی اللہ رب بن لی اندک بیتن فی الجنہ رب بن لی اندک بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملہ اللہ ہون اس تو اگے بس اللہ منو میری جنت کوٹھی بخا دے اللہ منو اپنے کو بلا لے
کہ دو حالات یہ بن جان انسان نو خطرہ ہوئے اوتھے بندہ دی منہ وچوں آپ دی نیک موت دی خواہش بندہ کر سکتا ہے. کتھے نقصان ہوندہ ہوئے دین نو کوئی اور ایسا فتنہ فساد کوئی بڑا اہم مسئلہ بندہ بھی ہوئے جو امام بخاری حالات دے پیش نظر امام بخاری کہہ دیتا سی اللہ جے بخاری واسطے زمین دے اتے تھانے بخاری نو زمین دے تھلے ہی تھان دے دے او سے رات ہی امام بخاری فوت ہو گئے. اے ماں جی آسی آنکھیں رب بنے لین اندکا بیتن فی الجنہ ونجنی من فرعون وعملہ. ماں جی اتاں ویکھیا دعا تو بعد مرن لگیاں بھی زبان تے کلمہ رب دی توحید تے فرعون دے سامنے ماں جی نے فرعون دے سامنے ہتھاں تے کل لوا لے. حالانکہ عورت دا دل تھوڑا ہوندہ ہے تامی جان لگیاں آکھیا رب تو نہیں لا الہ الا اللہ لا الہ الا اللہ رب آسمان والا ہے. ماں جی ہسیاں فرعون آندہ ہے مرن لگیاں پاگل ہو گئی. انہوں نے کہا ظالمہ پاگل تو ہو گئی ہیں. آکھیا پھر ہسی کیوں ہیں؟ آکھیا میرے رب نے کہو سبحان اللہ. تامی آکھیا میرے اللہ نے آسمان والے رب نے میری جنت سے میری کوٹھی وکھا دیتی ہے. میں آپ دی کوٹھی وے کے ہس رہی ہوں. رب من لی اندکا بیتن فی الجنہ. اللہ نے زمین تو ان کر کے لائیو اللہ ستے آسمان شیشہ بنا کے جنت دی اندر اماں جی آسے دی کوٹھی وکھا دیتی. اور توحید والے مر گئے مٹ گئے اللہ دی توحید آنچ نہیں آن دیتی. آئی تو بات اسائیں گل ذہن جے بٹھا لوں اللہ ہی مشکل کو شائے. ایک باری سارے بولو اللہ ہی. ایک ہے اللہ بھی جو بھی نکال جو بھی نہیں بلکہ ہی اللہ ہی مشکل کو شائے. کیوں بھی اولاد کون دیندہ ہے سارے بولو تے پتر تیاں نہ دے تے کندی مرضی. بیماری کدھروں آن دی اللہ دی طرفوں تے شفا کون دیندہ ہے. کاروبار تے کاٹا کون پاندہ ہے تے نفع کون دیندہ ہے. تے جتھے بندے دی چاہت ہوئے شادی کون کراندہ ہے اللہ. کوئی کسے منے دھیان نہیں لے جانا. حضرت صاحب جے تاگے چھلے کڑے سارا کچھ کام آندے ہون تے تاگے دینا لا آپ بادشاہ بن جائے. تیرے سے انہی عقل ہی کون نہیں عقل دے آنے ہیں. تینوں تاگا دے رہا چھلا دے رہا کاروبار لی تے تیرے کو 1000 لے رہے ہیں. جے جو انہی پاور ہے تے وہ تیرے کو 1000 ہی لوے منگتا بن کے بھی ایک چھلا دے کے 1000 لوے. جی انہی پاور ہے چھلے آپ پا کے آپ کیوں نہیں بادشاہ بن جاندہ. اور کچھ تا سیانہ حضرت صاحب سیانہ بن جا نہ کڑا پائیں نہ چھلے پائیں بس اتار دے تاگا نہ بننی. میرے سونے نبی نے منع فرمایا ہے چھلا پانا ہے بیماری واسطے کاروبار واسطے فلاں واسطے سارے کام کرتے پہنے چھلے تے رب کی کردہ ہے. پھر ایک کامی رب دے خاتے پا دے. اللہ تعالیٰ عمل دی توفیق دے. وآخر دعوانا الحمدللہ رب